بسم اللہ الرحمن الرحیم۔ میرے بیلیو، میرے پنجابی بھراؤ، سجنو، مترو، السلام علیکم۔ سبحان اللہ۔ میرے نال موجود ہے، میرا چاچا ہے چوہدری ریاست ورک، ادھر بابا مختیار۔ اسی ہر سال دی طرح سردیاں دا موسم ہے تے بالکل دیسی جیہا ماحول ہے تے تہاڈی خدمت دے وچ اگے وی پنجابی صوفی کلام، خاص طور تے حضرت بابا جی وارث شاہ رحمۃ اللہ علیہ دا، سبحان اللہ۔ میاں صاحب دا، بابے بلھے شاہ دا، سلطان باہو دا کلام اسی تہانوں سنانے آں۔ جنے وی پنجابی بھرا ساڈے نے دنیا دے جیہڑے جیہڑے کونے تے وی نے، جیہڑے صوفیاء دے کلام نوں سندے نے اور پنجابی کلچر دے نال اپنا لگاؤ رکھدے نے، اوہ ساڈے اس چینل نوں سبسکرائب کر لو۔ انشاءاللہ اسی بڑے بڑے اچھے پنجابی صوفی کلام تہاڈی خدمت دے وچ پیش کردے رہواں گے۔ تے اج تہانوں اسی سنانے پئے آں، ایہہ چاچے ہوری بڑے محبت نال سندے نے، حمد باری تعالیٰ، جیہڑی حضرت بابا جی وارث شاہ نے اپنی کتاب دے وچ پہلا شعر جیہڑا لکھیا، اللہ دی حمد بیان کیتی، اوہ میں پیش کر رہیا۔ سبحان اللہ۔ جی۔ اول حمد خدا دا۔ سبحان اللہ۔ ورد کیجے۔ شاباش پترا، جیوندا رہ۔ عشق کیتا سو جگ دا۔ جی۔ مول میاں۔ آہا۔ پہلاں آپ ہی رب نے عشق کیتا۔ قربان جائیے، سبحان اللہ۔ ایویں دی گل۔ معشوق ہے نبی رسول، رسول میاں۔ سبحان اللہ، قربان جائیے۔ کیا بات ہے۔ عشق فعل ہے، رب دی ذات فاعل۔ عاشق اوس دے سب مفعول میاں۔ شاباش۔ حیث عشق ظہور ہے عشق سارا۔ ایویں دے۔ تے عشق ہوسی آ سدا معمول میاں۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ عشق پیر فقیر دا۔ شاباش۔ مرتبہ۔ شاباش پتر، جیوندا رہ۔ مرد عشق دا بھلا رنجول میاں۔ عشق واسطے رب سبحان اللہ۔ حبیب اتے۔ قربان جائیے، سبحان اللہ۔ کیا بات ہے۔ تے کیتا آپ فرقان نزول میاں۔ واہ سیدا، کیا بات ہے۔ پڑھ پڑھ علم قضا پئے کرن قاضی، باجھ عشق دے رہن مجہول میاں۔ پڑھیاں علم نہ رب دی تم ہووے۔ شاباش، شاباش۔ دیسی گھیو اے۔ عشق دا حرف مقول میاں۔ جیوندا، شاباش۔ حضرت بابا جی وارث شاہ نے ایہہ حمد دے وچ ہی ساری کائنات نوں جیہڑا بند کر دتا اے۔ بڑا وڈا ایہہ جیہڑا شعر اے، سرکار فرماندے نیں کہ علم پڑھن دے نال کجھ وی نہیں لبھدا۔ پڑھیاں علم نہ رب دی تم ہووے، اوس علم دا کی فائدہ کہ جیہدے نال رب دا راہ نہیں لبھا، رب دی معرفت نہیں ہوئی۔ تے حضور فرماندے نیں کہ عشق ہی ایسا اک حرف اے کہ جیہنوں پڑھن دے نال ہر شے جیہڑی اوہ بندے نوں حاصل ہوندی اے۔ بے شک۔ تو حضور فرماندے نیں، درجہ عشق ہے عاشقاں صادقاں دا، کردے مرد نی عشق قبول میاں۔ منزل عشق دی وچ مقصود ملدا۔ شاباش، شاباش۔ تے جھیڑے ہور نی طول فضول میاں۔ واہ جی واہ۔ تے پاویں زہد عبادتاں لکھ ہوون، خوش رہو۔ شاباش۔ عشق باجھ نجات نہ مول میاں۔ کیا بات۔ عاشق سدا زندہ خوشیاں نال رہندے۔ تے کدی ہو نہ بہن ملول میاں۔ کیا بات ہے، ماشاءاللہ۔ تے عشق عاشقاں دا سردار ہے جی، عاشق عشق نوں کرن قبول میاں۔ خاطر عشق دی زمیں اسمان بنیا۔ شاباش، جیوندا رہو، ایتھے رکھ۔ تے لوح قلم دا عشق اصول میاں۔ کھلے کھلے تنہاں دے باغ قلوب اندر، جنہاں کیتا ہے عشق قبول میاں۔ سبحان اللہ، قربان جائیے۔ وارث عاشقاں تے کرم رب دا اے۔ ہو جنہاں کیتا ہے عشق اصول میاں۔ واہ جی واہ، کیا بات ہے، ماشاءاللہ۔